بسم اللہ الرحمن الرحیم الف لام میم حسب الناس ان يتركوا ان يقولوا آمنا وهم لا يفتنون۔ کیا لوگوں نے یہ سمجھ رکھے ہے کہ صرف اساں زبان نال ایمان دا دعویٰ کرنا ہے تے اللہ دی طرفوں ازمائشاں کوئی نہ آسن نہیں۔ تھوڑے تو پہلے جتنے بھی ایماندار گزرے اللہ نے انہوں بھی ازمایا ہے تاکہ ظاہر ہو جائے اللہ دے سامنے جنہ دا ایمان سچ ہے تے ظاہر ہو جاویں جڑے اندر دے جھوٹے بے ایمان ہیں۔ کیا انہاں لوگاں نے اے سمجھ رکھیا ہے جڑے گندے عمل کریں دن کہ وہ نس ویسن تے ساڈے کولوں بچ ویسن۔ ساء ما یحکمون، اے بڑی گندی سوچ ہے انہاں لوگاں دی۔ ہاں البتہ جیڑا امید رکھدا ہے اللہ نال ملاقات کرن دی تا او یقین رکھے اس قیامت دا وقت مقرر جیڑا اللہ نے کیتا ہے او آون والا ہے اور او کلے ہی سنن تے جانن والا ہے۔ وَمَن جَاهَدَ فَإِنَّمَا يُجَاهِدُ لِنَفْسِهِ، اور جڑا اس دین ایمان دے حاصل کرنے محنت کریندا ہے، اللہ دے دین نو سکھن تے سمجھنے چ محنت کریندا ہے، وہ کسے تے احسان نہیں کریندا بلکہ یجاہد لنفسہ، وہ اپنی جان دتے بھلا پیا کریندا ہے۔ تے جے بالفرض نہ کرے تب بے شک اللہ تعالی البتہ بے پرواہ لوگاں تو، اور او لوگ جڑے ایماندار ہیں عمل سونے کریں دین تا اساں ول انہاں دے سونے عملاں دی وجہ تو انہاں دیاں چھوٹیاں سیئات ساریاں مٹا دینے ہیں اور انہاں نوں اساں عمل دا بدلہ بھی ایڈا سونا دینا ہے جنہیں او دنیا دتے کریں دے رہ گئے ہیں۔ تاکید فرمائیے اللہ نے انسان نو کیڑے کام دی کہ اپنے والدین نال حسن سلوک کرے۔ اساں انہاں نو آکھیا ہے اولاد نو اگر اے تانوں زور دین تواڈے والدین اس گل تے کہ پترا میرے مرن دے بعد تو ختم نہ دیوایا، قل خانی نہ کرائی یا یارویں دا دودھ نہ دی توئی تو میں تیرے اتے راضی کوئی نہیں ہونا۔ ایو جئی شرک دی اگر تانوں تلقین چا کریں یا تبلیغ چا کریں جس دا انہاں دے پاس کوئی ثبوت بھی کوئی نہ ہوئے تو سنو تھیوں تے پتروں نہ والدین دی فلا تطعہما، ایو جائے کمہ دے وچ ماں پیو دی فرما برداری کرنی نہیں۔ الیہ مرجعکم، میری طرف ہے تواڈا لوٹ کے آونا، فَأُنَبِّئُكُم بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ، پھر جو کوئی تساں عمل کریں دے رہے ہو اللہ کریم سارے دا سارا تانوں ظاہر کر دے سی۔ اور او لوگ جڑے ایماندار ہیں عمل سونے کریں دیں اللہ کریم انہاں نو جنت دے اندر صالحین دے کٹھے درجہ دے سی۔ بعض ہو جائے لوگ ہیں جڑے زبان نال دعوت کریں دیں آمنا باللہ، اساں ایمان لے آئے ہیں اللہ دی توحید تے
تے تھوڑی جہی بھی اللہ دے رستے تے توحید دی خاطر تھوڑی جہی بھی تکلیف انہاں نوں مل جاوے جعل فتنۃ الناس کعذاب اللہ، اس اذیت تے تکلیف نو ان شو کریندیاں لوگاں دے سامنے جویں انہاں دے تے اللہ دا عذاب آ گیا ہوئے۔ وَلَئِن جَاءَ نَصْرٌ مِّن رَبِّكَ، اگر کوئی تھوڑی جی تیرے رب والوں اس نو کوئی نصرت تے امداد مل جاوے ہاں، اس وقت بھجدا بھجدا مسلماناں کولو آوے آتے آکھیا انا کنا معکم، اساں تواڈے نال ہیں۔ اولیس اللہ باعلم بما فی صدور العالمین، کیا بھلا اللہ نہیں جاندا کہ انہاں دے اصل دل وچ وہندا کے پیا؟ وَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ آمَنُوا وَلَيَعْلَمَنَّ الْمُنَافِقِينَ، ساڈے ہو جائے مصائب بھیجن دی حکمت ہوندی ہے تاکہ ظاہر ہو جاویں نتر ونجن ایماندار تے نتر ونجن منافق۔ بعض اللہ تکلیفہ دیندا ہے صرف منافقت ایمانداراں دے نکھڑے واسطے دے، جڑے تو صبر نال رہ گئے انہیں سمجھو مومن بن گئے، تے جڑے ٹر پے ٹھوٹا چاہ کے کڑویاں کراویں دم کراویں پھوک کے تے منتر کراویں تے توید لویں انہیں سمجھو والا یعلمن المنافق، انہاں دا مومنین نال تعلق کوئی۔ وقال الذین کفروا للذین آمنوا، کافراں دے وڈیرے مولوی تے پیر آویندیاں ایمانداراں کولوں تے انہاں نوں آدیاں چھوڑو محمد دے رستے نوں، یار انہاں دے نال رلے ہو تو بھکھے مردے پئے ہو، وڈے حالت تواڈی خستہ ہے۔ اتبعوا سبیلنا، ساڈے مذہب تے آ ونجو، وَلْنَحْمِلْ خَطَايَاكُمْ، اساں تواڈے گناہاں دا بوجھ اٹھا لیساں۔ جی میں باز نہیں یار جیڑی بلا آندی میرے ذمہ آئی تو آ جا ساڑی جماعت ہے۔ وَلْنَحْمِلْ خَطَايَاكُمْ، اساں تواڈا بوجھ اٹھاون والے ہیں، حالانکہ وہ کہیں دا بھی ذرہ بھر بھی بوجھ نہیں اٹھاون والے، بلکہ انہم لکاذبون، وہ پکے جھوٹے۔ وَلَيَحْمِلُنَّ أَثْقَالَهُمْ وَأَثْقَالًا مَعَ أَثْقَالِهِمْ، وہ خود بوجھ در بوجھ بوجھ در بوجھ لدے ہوئے ہوں۔ اللہ کریم نے ایو جائے نامرادہ کولوں دن قیامت دے پوچھنا ہے کیویں ساڈے قرآن دے مقابلے چ گھڑ گھڑ کے مسئلے لے آندے ہیں۔ اساں نوح علیہ السلام نو بھیجیا دی قوم دی طرف، فَلَبِثَ فِيهِمْ أَلْفَ سَنَةٍ، ساڈا نوح پیغمبر 1000 سال رہیا، مگر 50 عامن 50 سال 1000 جو گھٹا ہو جا تو کتنے بنے 950 سال۔ فَأَخَذَهُمُ الطُّوفَانُ وَهُمْ ظَالِمُونَ، بل انہاں دی قوم نو طوفان آیا پانی دا تے انہاں نو غرق کیتو سے، کیونکہ وہ سارے دے سارے مشرکن۔ نجات دیتی اساں نوح پیغمبر نو بھی بچایا تے کشتی والیاں نو بھی بچایا، اسا اس کشتی نو جہان والیاں واسطے عبرت دا نشان بنایا۔ اور ابراہیم علیہ السلام
جدہ انہوں نے اپنی قوم نو فرمایا کہ اللہ کی عبادت کرو تے ڈرو اس سے تو اے بہتر ہے تواڈے واسطے اگر تسا عمل کرنا چاہتے ہو انما تعبدون من دون اللہ اوثانا کیا تسا اللہ تو علاوہ بتاں دی عبادت کریں دے ہو تے گھڑ گھڑ کے جھوٹ لے آندے ہو جھوٹ کے میں کھڑے دیں بادشاہ اسا گئے ہیں تو حضرت صاحب ہوری تا قبر قرآن دیا تلاوت پہ کرے اسا گئے ہیں تو وچوں گھوں گھوں دی آواز آندی پئی آئی بلکہ اسا حضرت صاحب ہوری دے دروازے دا کنڈا کھولیا اندر گئے ہیں تو حضرت ہوری تا ایک سجا پیر لاتی باہر کڈی پئی تخلقون افکا حرامیوں ایک گل کوئی نہیں ہوتی صرف جان کے جھوٹ گھڑ گھڑ کے لیا 12 سالہ دے ڈوبے ہوئے بیڑے نو حضرت ہو رہے ہیں پھوکا ماریا تے باہر نکلا کسے اگو الو دے پٹھے اے نہ سوچے اچھا بھئیو 12 سال جو ویچ پہ رہے ہیں وچے پرنیندیاں ہی رہیاں سوندیاں ہی رہیاں جمدیاں ہی رہیاں راتی اکٹھے سوندیاں ہی رہیاں پورے دا پور جڑا کٹھے وچے پہ رہے ایک کیویں ہوندا رہا بس حضرت صاحب اوراں دی کرامت ظاہر ہو چکی ہے بس اسا پوچھنا نہیں اور جی میں اس دیوار اتھے آیا بیٹھا ہی پوچھے وہ کول میں رتا دھاگا کیوں بند ہوئے جڑے بس شہباز کلندر دی حاضری دیتی انہاں بند چھوڑے اس نو پوچھن دی ضرورت نہیں محسوس ہوئی کہ کیوں پر بندے ہو یہ خاصیت کیا ہے نفع کیا ہے گھاٹا کیا ہے کیوں پر بندے ہو اور دیکھو سیم اے عادت ہندو والی ہندو دے ہاتھ وچ بھی رتا دھاگا بدھ ہوئے اسے سمجھے دے پے ہو ہندو بھی اتھے بدھی ودو سی دوسرا کون ہو سی شیعہ بدھی ودو سی وہ اس نے امام ضامن سمجھے دا کہ میری حفاظت دا ذمہ وار ہے ضمانتی اس نے امام ضامن نہ دیتا گیا ہندو بھی بندہ ہے شیعہ بھی بندہ ہے شہباز کلندر والے بھی ہے کتنے شہباز کلندر سندھ علاقے ہے سندھ تے سندھ دا 3 حصے جو ہیں ہندوؤں نال بھرے پے ایک حصہ ہے کلمہ گو 3 حصہ اتھے آبادی کی نہ لوگاں دی ہندوؤں سیم اساں لوگاں دے وچ وہ ہندو والی عادت ہے اسلام والی کا عادت ہے کیوں کر دیں تخلقون افکا صرف جھوٹ گھڑ گھڑ کے انہاں اولیاء اللہ دے متھے لائے ہیں ساڑھے حضرت صاحب یوں کرتے ہیں فلاں کرتے ہیں چٹکی مارے تو بادشاہ انہیں پہاڑ نوی حلوہ بنا دے یا ایو الجبل کونل حلوہ پہاڑا نوی حلوہ بنا دے اللہ کریم فرماندہ ہے سب کے سب لوگ بکواس کریں ان الذین تعبدون من دون اللہ لا یملکون لکم رزقا جنہاں لوگاں دی تساں اللہ تو علاوہ عبادت کریں دیو وہ تو خود اپنے پھل کے دے بھی مالک نہیں ہے فابتغوا عند اللہ الرزق اللہ کو منگو رزق جدہ دن دائی ہوئے توال عبادت لیک بھی ہوئے والغدیاں نیمتا جدہ کھاندے پیو تا وشکرو لا شکریہ بھی اسے دادا کرو اسے دی طرف لوٹ کے جانے تساں اگر وہ تینوں جھٹلاویں میرا سونا محمد تا تیرے تو پہلے بھی کئی امتاں ہو جیاں گزریاں جنہاں نے جھٹلایا ساڑھے پیغمبرانوں تے ساڑھے پیغمبر دے ذمہ تکم ہوئے علی الرسول الا البلاغ المبین ساڑھے رسولہ دے ذمہ تے صرف ساڑھا پیغام پہنچاونا اولم یرو
کیف یبدئ اللہ الخلق ثم یعیدہ، کیا نہیں ویکھیا انہوں نے کہ اللہ کریم نے مخلوق دے پیدا کرن دی ابتدا بھی اس سے کیتی، ثم یعیدہ، تے دن قیامت دے دوبارہ انہاں نو زندہ کر کے لوٹاون والا کمال بھی کہندا ہے اللہ دا ہے۔ تے اے کم کرنا اللہ تے بڑا آسان ہے۔ فرما دیجئے میرے محبوب، چلو پھرو ملک دے اندر تے ویکھو کیویں دا انجام نکلیا ہے، کیویں اللہ کریم نے پیدا کیتا ہے مخلوق نو، پھر اللہ کریم دن قیامت دے ول انہاں نو اٹھا کے تے پہلی حالت تے لے آونا ہے۔ بے شک اللہ تعالی ذرہ ذرہ کائنات تے قدرت رکھن والا ہے، عذاب دیندا ہے جس نو چاہے، مہربانی کریندا ہے جس تے چاہندا ہے، اور اس دی طرف ذرہ ذرہ کائنات نے ہٹ کے بہنا ہے۔ تے تساں نہیں ہے کوئی تواڈے اندر جیڑا خدا نو کمزور کر لے، نہ کوئی ایو جئی ہستی زمین تے ہے تے نہ کوئی آسمان تے ہے۔ وما لکم من دون اللہ، اللہ تو علاوہ نہ کوئی حمایتی ہونا ہے تے نہ کوئی مدد کرنے والا ہونا ہے۔ او لوگ جنہاں نے کفر کیتا اللہ دیاں آیتاں نال تے دن قیامت دا بھی انکار کیتا، اے لوگ ان اصل دے اندر میری رحمت تو مایوس ہون والے، ایو جائے لوگوں واسطے میں اللہ نے دردناک عذاب تیار کر کے رکھے ہویا ہے۔ آخر کار ابراہیم علیہ السلام دے مقابلے دے اندر او دی قوم نو ہور تا کوئی جواب نہ آیا، ایو آکھن لگ گئے کہ او قتلو، اینو قتل کرو یا اینو اگ چ سٹ کے جلا دیو۔ ول ویکھو ساڈے دین ایمان دے قائم رہن والے بندے واسطے اسا کے نتیجہ ظاہر کیتا ہے، فانجاہ اللہ، ویکھو اس استقامت در رنگ نکلیا ہے کہ اساں اب نو تا چینج کر دیتا ہے، مگر ابراہیم دے ایمان نو اللہ تبدیل ہون نہیں دیتا۔ بے شک اس دے اندر بھی ایماندار لوگاں واسطے بڑیاں نشانیاں ہیں۔ وقال انما اتخذتم من دون اللہ اوثانا مودۃ بینکم فی الحیات الدنیا، تساں انہاں نو جڑے اللہ تو علاوہ تساں معبود بنائے ہوئے، اے تہاڈی دنیا دی زندگی دی محبت تعلقات پہ چل دے، پھر دن قیامت دے تساں ایک دوسرے دے انکار کرن والے بن گئے سو۔ انکار تو کجا رہ گیا، یلعن بعضکم بعضا، ایک دوسرے دے منہ دتے تساں بجے لگنے، اور تہاڈا ٹھکانہ جہنم ہونا ہے، تے جہنم وچ تانوں کڈھن والا کوئی نہیں ہونا۔ فآمن لہ لوط، جدا اے تقریر ابراہیم خلیل دی سنی لوط علیہ السلام، او بغیر سوچے سمجھے ابراہیم تے ایمان لے آئے۔ فآمن لہ لوط وقال انی مہاجر الی ربی، اس وقت ابراہیم علیہ السلام نے فرمایا میں اپنے رب دی خاطر اس شہر نو چھوڑ کے میں ہجرت پہ کرے نا، اس رب دی خاطر جڑا زبردست حکمت والا ہے۔ اللہ نے والوں دنیا دوتے نتیجہ تے ثمرہ انعام کیڑا دیتا، اللہ نے پتر اسحاق دیتا تے نال اسحاق نو سہرہ نبوت بھی پوایا، ول اسحاق دے وچوں پوترا دیتا ابراہیم خلیل اللہ نو، تے
تے او وی نبی پوترا دیتا وجعلنا فی ذریتہ النبوہ اسول نبوت لگاتار دی اولاد وچ جاری رکھی کتاباں بھی دتیاں اسا اس نو اے انعام جڑے دتے اسا دنیا دی زندگی چ سونو انعام دیتے ابراہیم خلیل نو تے بے شک آخرت دے وچ اسا نو جنت ٹھکانہ صلاح دے نال دیونا لوط علیہ السلام نے جدا اپنی قوم نو آکھیا تساں یار انج دی بے حیائی کریں دیو جیڑی اج تک تواڈے تو پہلے کہیں بے حیائی کیتی کوئی نہیں کیا تساں مرداں نال تشہوت مٹیندے ہو تے نال رستے تے بہ کے آون جاون والے تے ڈاکا ہی مریندے ہو تے ایہو جہ کم کریندے ہو جڑے بڑے عجیب و غریب ہوندے تواڈیاں بھریاں محفلاں تے مجلساں وڈیاں گندیاں ہوندیاں اگوں قوم نے جواب دتا چھوڑ تو اپنے مسلیاں نو لے آ عذاب جڑا سنائیندا رہنا ہے اسا جو ایڈے گندے آئے ول عذاب نو ڈکی کیوں کھلوتا ہے لے آ عذاب اس لئے لوط علیہ السلام نے اللہ دے دعا کیتی ہے دیکھیں دے پیغمبر نو ضرورت پوندی تا دست بدعا کدے ہوندا ہے اللہ کیونکہ پیغمبر نو پتہ ہے میریاں ضرورتاں پوریاں کرنا اللہ کون ہے اللہ یار اتنا بڑا اور اہم صاف ستھرا نکھڑے ہویا مسئلہ اجے ہی تانوں سمجھ نہ آوے تے پھر بھی آکھو جو تویز لکھنا جائز ہے ول یہی آکھ سکیندا کہ شومی ہے قسمت کہ اللہ تانوں ایمان دی سمجھ نہیں دیتی پیغمبر دیاں ضرورتاں بھی اللہ پوریاں کریندا پیغمبر خود بھی اپنی ضرورت پوری کر سکتا نہیں اللہ خود پہ آتا ہے اے جڑے تواڈے مشکل کشا بنے ہوئے اے تا خود اپنے واسطے پھلکا ہی نہیں تیار کر سکتے تانوں روزی کتھوں دے سکتے اے تا اپنی ضرورت اے روٹی تا ہر بندے دی ضرورت ہے کہ نہیں تو بندہ اپنی ذاتی ضرورت بھی پوری نہیں کر سکتا کسے دی ضرورت کیا پوری کر سکتا کدی سوچے ہی نہیں یہ جڑا تانوں آتا ہے کہ تمیز لیواں اتباش و کاروبار اتنا وسیع جگہ مقصد ہی نہیں ہے تو وہ ایک تویز اپنے واسطے چ لکھے اپنے گھر کیوں نہیں لکھتا تانوں دیندا ہے تہاڈی رزق دی فراوانی واسطے اپنے بوئے دے تے کھوتی کو نہیں بدی گلی اپنے گھر دی چوکاٹ ہے تویز کیوں نہیں لکھ کے ٹنگے اس نو پتہ ہے کہ انہاں دے وچ کوئی کمال کوئی نہیں خیر وَلَمَّا جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى جداں آئے اللہ دے بھیجے ہوئے رسول یعنی فرشتے ابراہیم علیہ السلام کو لوں بیٹے دی بشارت لے کے قالو انہاں فرشتیاں دسیا کہ اساں اے تواڈے نال علی شام علی بستی نو اساں ہلاک کرنا ہے کیوں ان اہلھا کانوا ظالمین بے شک وہ سجران والے وڈے شیطان ہیں شرارتی ہیں قال ان فیہا لوطا او فرشتیو اے جو تساں ساریاں نو شریر بنائی کھلوتے ہو تا اس وسطی دے اندر تا میرا بھتریجا لوط علیہ السلام بھی رہندا ہے قالو او اگو آکھن لگے سانو وڈا اچھی طرح پتہ ہے کہ کیڑا کیڑا وہ سجران والا ہے لَنُنَجِّيَنَّهُ وَأَهْلَهُ اسا اس نو ہی تے انہاں دے منن والے متعلقین نو بچا لانا ہے مگر او دی عورت الا مرأتہ ایک عورت جڑی ہے او پیچھے انہاں دے نال رہ وئی سی وَلَمَّا أَن جَاءَتْ رُسُلُنَا لُوطًا سِيَّ بِهِمْ
جدوں فرشتے پہنچے لوط علیہ السلام کو تو بڑے مغموم ہوئے، بڑا دل سوڑا پیا انہاں دا۔ جدوں متھے تے پسینہ میں لگ گیا، او فرشتے آکھن لگے حضرت لا تخف، ڈرو نہیں تے غم بھی نہ کرو، اسا تانوں بھی بچا لونا ہے تے تواڈے متعلقین نو بھی، مگر تیری ایک بڈھڑی اتھائی رہ ویسی، اسا اتارنا ہے اس وسطی دے اندر عذاب اللہ دی طرفوں جڑا اے نا فرمانیاں پہ کریں دین۔ وَلَقَدْ تَرَكْنَا مِنْهَا آیَةً بَيِّنَةً، اسا انہاں دی وسطی نو نشانی بنا کے واضح طور تے رکھ دیتا ہے، سمجھدار لوگ اس چیز نو ویکھ کے سمجھ سکدے ہیں۔ مدین والے لوگاں دی طرف بھی شعیب علیہ السلام آئے، انہاں نے بھی آن کے آکھے اعبدوا اللہ، اللہ دی عبادت کرو تے دن قیامت دے آون دی امید رکھو تے ملک دے اندر فساد برپا نہ کرو، مگر انہاں نے اللہ نے پیغمبر نو جھٹلایا تا اللہ کریم نے سلسلہ سٹیا تے منہ دے پار ڈٹھے پے ہن۔ اس طرح قوم عاد تے قوم سمود، اسا انہاں دے واسطے بھی سارے دے سارے انہاں دے مساکنہم، انہاں دے مسکن، انہاں دے گھرانے تے ٹھکانے جڑے ہیں سارے دے سارے اسا ظاہر کر دیتے ہیں، مزین کیتے ہیں شیطان نے انہاں دے کرتوت، اور انہاں نو صراط مستقیم تو روک کے رکھیا ہی۔ وکانو مستبصرین، تو اپنے آپ نو بڑے ہوشیار سمجھے دے ہیں۔ قارون اس نو ایسا برباد کیتا، فرعون دوتے بھی عذاب آیا، حامان دوتے بھی اللہ دا عذاب آیا، اور اساں موسیٰ علیہ السلام نو بھی معجزات دے کے گھلیا۔ انہاں سارے نے تکبر کیتا تے تکبر کرن والے کدی ول ساڈے عذاب تو بچ کے نہیں رہ سکے۔ کلن اخذنا بذنبہ، اسا انہاں دے ساریاں دے جرم دی وجہ تو اسا ساریاں نو سزا دتی، عذاب دیتا۔ فمنہم من ارسلنا علیہ حاصبا، کسے دوتے عذاب آیا ہے تا اللہ نے پتھر دی بارش برسائی، کسے دوتے عذاب آیا ہے تا چیخ والا عذاب آیا ہے، کسے دوتے عذاب آیا ہے تا جیندے نو اسا زمین دنسا دیتا ہے، کسے دوتے عذاب آیا ہے تا اسا انہوں پانی چ غرق کر دیتا ہے۔ اللہ کہیں دوتے بھی ظلم نہیں کیتا بلکہ انہوں نے خود اپنی جانت ظلم کیتا ہے۔ مثال انہاں لوگاں دی جڑے اللہ تو علاوہ ہوراں نو کار ساز بنائی دین، انہاں دی مثال انہی ہے جویں ڈاور دا جالا ہوندا ہے، جالا کہندا ڈاور دا، اتخذت بیتن، وہ اپنا نویں سروں گھر بنائندا ہے، اگلے بنے ہوئے گھر تے انہوں یقین نہیں ہوتا۔ اتخذت بیتن، وہ نویں سروں اپنا گھر بنائندا ہے کہ سن میرا سونا محمد الرسول اللہ، گھر تاں خدا مکان گھونسلے ہر مخلوق اپنا بنائندی ہے، مگر ساریاں گھراں نالوں یہ کمزور گھر تا اس ڈاور دا گھر، سمجھیں دے پے ہو؟ ہر جماعت والیاں دے مذہب تا ہوندے مگر سب تو مذہب کمزور مذہب ہے تا اس مشرک دا مذہب ہے۔ جویں سارے گھراں نالوں کمزور گھر ڈاور دا ہے، ان سارے مذاہب نالوں کمزور مذہب مشرک دا ہے۔ لو کانوا یعلمون، اگر اس حقیقت نو سمجھ لیندے، بے شک اللہ تعالی جاندا ہے جنہاں نو اللہ تو علاوہ سڈ مریندے، وَهُوَ الْعَزِيزُ الْحَكِيمُ، حالانکہ وہ اللہ دی ذات زبردست حکمت والی۔ اے مثالاں سا لوگاں واسطے تاں بیان کرے دے آئے، ہو سکتا ہے انہاں دے وچوں کوئی عقل والا بیٹھا ہوئے تے انہوں سمجھ آونے۔ پیدا کیتا ہے اللہ نے زمین تے آسمان نو بالکل بالحق اے للحق، توحید واسطے اللہ نے بیان کیتا ہے، پیدا کیتا ہے۔ بے شک اس دے اندر البتہ مومن لوگاں واسطے بڑیاں نشانیاں ہیں۔ اللہ کریم نے ڈاور دی مثال دیتی ہے کیونکہ ڈاور پہلے بنے ہوئے گھر تے اعتماد نہیں کرتا،
تے دین تے ایمان دا گھر اللہ نے قرآن بنایا ہے. تو ڈاور نو جی میں بنے ہوئے گھر تے یقین نہیں ہوندا، انجے مشرک نو قرآن تے یقین نہیں. دوسرا ڈاور دی مثال اللہ اس گلو دیتی ہے، مومن دے ایمان دا خزانہ اللہ قرآن نو رکھیا ہے. یہ دے ایمان دا مٹیریل کتھوں ملدا ہے؟ قرآن. سامان ہدایت انہوں کتھوں ملدا ہے؟ قرآن. مشرک تے ڈاور جدہ ہی گھر بنائندا ہے وہ اپنے اندروں مٹیریل کٹدا ہے. کتھوں کٹدا ہے؟ اپنے اندروں کٹدا ہے. تے مشرک دا مذہب بھی اپنا اندروں گھڑے ہوا نکلدا ہے، اس دا ایمان تے مذہب دا سامان قرآن وچوں نہیں. مشرک اپنا مذہب آپ بنائندا ہے، گھڑیندا ہے، تراش کریندا ہے. مومن تراش نہیں کریندا بلکہ اس کی طرف ایمان دا سامان کھلے ہویا ہو، کہیں بھیجے ہوئے ہوندا ہے. دوسرا اس دا جتنا بھی ڈاور بنا لوے جالا، ایدا مقصد مذہب نہیں ہوندا. یہ جڑا جالا بنائندا نا سارا دا سارا، ایدا مقصد بناون دا یہ نہیں ہوندا کہ میرا مذہب ہے، بلکہ وہ سارے دے سارے جال بنتا ہے تو صرف مکھی دے پھساون واسطے کرے. کس واسطے؟ شکار دی انتظار ہے. یہ جڑے بیٹھے نا درباراں تے میلیاں تے مجھو لا کے بیٹھے ہوندے، اے سارے دے سارے جالے بنے کھلوتے نے صرف مکھی نو پھساون. جلے پھس ویندی ہے والو گھر دی نہیں رہتی، کھوکھلا ہو جاتی. تے ڈاور جڑا ہے ساری مکھی نو کھاندا نہیں، مکھی دے منہ دے منہ رکھ کے وہ دی اندر دی رس کڈ لیندا ہے، وہ دا خون چسیندا ہے، مگر منہ کتھے رکھدا ہے؟ وہ دے جلے مکھیاں ویندیاں نا دربار تے ویندیاں مزاورہ دے ہتھے چڑھدیاں، وہ تو منہ تے منہ رکھ دین، ہر شے کڈ لے، عزت نو چاہ کے نیلام کر دے. عزت تو ہی فارغ، ایمان تو ہی فارغ، ہر شے تو فارغ. اس واسطے اللہ فرمائندا ہے بے غیرت نہ بنو، بے غیرتی ملسی تے شرک جو ملسی، عزت تے غیرت دا سبق ملسی تے اللہ دے قرآن چ.